اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اٹھویں سپارے دا 17واں رکوع۔ وإلی ثمود، اور قوم ثمود دی طرف، أخاہم، انہاں دے بھائی، قومی بھائی، صالحا، حضرت صالح علیہ السلام نوں بھیجیا۔ قوم ثمود ہے، انہاں دی طرف، انہاں وچوں جیہڑے انہاں دے قوم دے حضرت صالح علیہ السلام نوں اللہ تعالیٰ نے مبعوث فرمایا، نبی بنا کے بھیجیا۔ ایہہ ثمود ہے نا، ایہہ انہاں دے قبیلے دا نام، انہاں دے اک دادا دی وجہ نال ثمود رکھیا گیا، اور انہاں دا جیہڑا مسکن یعنی جیہڑا رہائش ہے، اوہ شام اور حجاز دے درمیانی علاقے وچ اک جزیرہ ہے، اور ایہہ وی بڑا علاقہ جیہڑا بڑا زرخیز تے سرسبز ہے۔ اور آبپاشی دا جیہڑا نظام ہے، نہراں دا جال وچھیا ہویا، دولت دی فراوانی ہے، جس دی وجہ نال انہاں دے جیہڑے ایہہ اخلاقیات نا، اوہ تباہ ہو گئیاں۔ اور ایہہ جیہڑے نا، ایہہ شرک دی لعنت وچ گرفتار ہو گئے۔ فیر اللہ تعالیٰ نے انہاں دے قومی تے وطنی بھائی حضرت صالح نوں مبعوث فرمایا، جیہڑے خاندانی لحاظ نال برتری، یعنی اچھے خاندان دے اور کردار دے لحاظ نال وی بڑے معزز ہے۔ قال، فرمایا، حضرت صالح نے فرمایا، یا قوم اعبدوا اللہ، اے میری قوم، عبادت کرو اللہ تعالیٰ دی، ما لکم من الہ غیرہ، اوہدے توں سوا تہاڈا ہور کوئی معبود نہیں۔ قد جاءتکم، بے شک آ چکی تہاڈے کول، بینۃ، روشن دلیل، من ربکم، تہاڈے رب دی طرفوں۔ ہذہ ناقۃ اللہ، ایہہ اونٹنی اللہ تعالیٰ دی، لکم، تہاڈے واسطے، آیۃ، نشانیاں، فذروہا، پس ایہنوں چھوڑ دیو، تأکل، تاکہ کھاندی پھرے، فی ارض اللہ، اللہ دی زمین وچ، ولا تمسوہا، اور نہ ایہنوں ہتھ لایو، بسوء، برائی نال، فیأخذکم، ورنہ پکڑے جاؤ گے، عذاب الیم، تسی دردناک عذاب وچ۔ یعنی حضرت صالح علیہ السلام نوں بھیجیا تے انہاں نے وی دین دی تبلیغ کیتی اور انہاں نے وی اوہی جیہڑا نا اوہ دعوت دتی کہ اللہ توں سوا کوئی معبود نہیں، تے صرف اللہ دی عبادت کرو۔ قوم نے انہاں فیر مطالبہ کیتا کہ سانوں کوئی معجزہ دسو، اور معجزہ وی ایہہ دسو کہ ایہہ پہاڑ وچوں جیہڑی اونٹنی ہے نا، ساڈی اکھاں دے سامنے جیہڑا اوہ ظاہر ہووے، اوہ ہووے وی حاملہ اور ساڈے سامنے جیہڑا نا بچہ جمے۔ تے اللہ تعالیٰ نے ایہہ معجزہ جیہڑا نا پورا کیتا۔ حضرت صالح علیہ السلام نے جیہڑا نا ایہہ معجزہ انہاں نوں دکھایا، تے فیر انہاں نوں آکھیا کہ ہن تاں تہاڈے سامنے روشن دلیل وی آ گئی ہے، تسی معجزہ وی دیکھ لیا، ایہہ اونٹنی اللہ تعالیٰ دی تہاڈیاں اکھاں دے سامنے پہاڑ وچوں پیدا کیتی گئی ہے۔ جس طرح تہاڈا مطالبہ ہے اونج ہی ہویا، تے ہن تاں تسی باز آ جاؤ، تے فیر ایہنوں چھوڑ دیو اللہ تعالیٰ دی زمین وچ، اور نہ ایہنوں ہتھ لایو برائی دے ارادے نال، یعنی ایہنوں نقصان پہنچانے دے ارادے نال ہتھ نہ لایو، ورنہ تہانوں اللہ تعالیٰ دی پکڑ آ لئے گی۔ واذکروا، اور یاد کرو، اذ جعلکم، جس ویلے اللہ تعالیٰ نے تہانوں بنایا، خلفاء، جانشین، من بعد عاد، قوم عاد توں بعد، یعنی جیہڑی پچھلی قوم جیہڑی اساں پڑھے نا، انہاں توں بعد فیر جیہڑے مسلمان ہوئے سی نا حضرت ہود علیہ السلام نال، صرف اوہی ایمان والے بچے، تے فیر باقی ساری قوم تباہ ہو گئی۔ فیر اوہ مسلمان جیہڑے انہاں نوں جانشین بنایا، اور ایہہ قوم ثمود انہاں وچوں ہے۔ فبوأکم، اور ٹھکانہ دتا تہانوں، فی الارض، زمین وچ، وتتخذون، تسی بناندے ہو، من سہولہا، اس دے میدانی علاقیاں وچ، قصورا، عالیشان محل، وتنحتون الجبال بیوتا، اور تراشدے ہو پہاڑاں چ مکانات۔ فاذکروا، اور سو یاد کرو، آلاء اللہ، اللہ دیاں نعمتاں نوں، ولا تعثوا، اور نہ پھرو، فی الارض، زمین وچ، مفسدین، زمین وچ فساد برپا کردے۔ حضرت صالح علیہ السلام انہاں نوں اللہ تعالیٰ دیاں نعمتاں یاد کرواندے نیں پئے۔ فیر ایہہ یاد کروایا کہ کس طرح اللہ تعالیٰ نے قوم عاد توں بعد تہانوں جانشین بنایا، فیر تہانوں ایہہ ہنر دتا کہ تسی عالیشان محل بناندے ہو، تراشدے ہو، پہاڑاں نوں تراش کے خوبصورت مکان بناندے ہو، یعنی ایہہ ہنر وی اللہ دا دتا ہے۔ تہانوں چاہیدا کہ تسی اللہ دیاں نعمتاں نوں یاد کرو اور زمین وچ فساد نہ پھیلاؤ۔ قال الملأ الذین استکبروا، فیر اوہ سردار بولے، انہاں نے آکھیا، جیہڑے تکبر کیتا، جنہاں نے تکبر کیتا، جنہاں نے ایمان نہیں لے کے آندا اور نہ ہی انہاں دی دعوت نوں قبول کیتا، من قومہ، انہاں دی قوم وچوں، یعنی کافراں نے، للذین استضعفوا، ایہہ لوگ جنہاں نوں ذلیل سمجھدے، لمن آمن منہم، جیہڑے وی ایمان لے کے آئے، اتعلمون، کیا تسی یقین رکھدے ہو، ان صالحا مرسل من ربہ، کہ صالح رسول ہے اپنے رب دی طرفوں۔ یعنی جیہڑے انہاں وچوں کمزور لوگ ہن، جیہڑے ایمان لے کے آئے، سردار انہاں نوں آہندے کہ تہانوں یقین ہے صالح علیہ السلام واقعی اللہ دے رسول ہن؟ قالوا، تے انہاں نے آکھیا، انا، بے شک اسی، بما ارسل بہ، جو کجھ وی انہاں نوں دے کے بھیجیا گیا، مؤمنون، ایمان لیاون والے ہاں۔ یعنی اسی جو کجھ وی انہاں نوں دے کے بھیجیا گیا اللہ دا حکم، اسی اوہنوں مننے آں، اسی اوہدے تے ایمان رکھنے آں۔ قال الذین استکبروا، تکبر کرنے والے لوگ ہن نا، آکھن لگ پئے، انا، اسی تے، بالذی، اس چیز دے، آمنتم، بہ، جس تے تسیں ایمان لے کے آئے ہو، کافرون، کافر ہاں، منکر ہاں۔ یعنی اسیں اس چیز نوں نہیں مندے جس تے تسیں ایمان، یعنی جیہڑے غریب لوک ایمان لے کے آئے نا، اوہناں کول پہلے پچھدے نیں، واقعی تہانوں یقین ہے؟ تاں فیر جس اوہناں آکھیا نا، ہاں جی، سانوں یقین ہے، اسیں ایمان لے کے آئے ہاں، اسیں مننے ہاں اوہناں نوں۔ فیر آہدے، اسیں نہیں اس چیز نوں مندے، یعنی اسیں نہیں ایمان لیاندے اس چیز تے، یعنی اللہ دے حکم تے تے اللہ دے نبی تے، جس چیز تے تسیں ایمان لے کے آؤ، اسیں نہیں اس چیز نوں مندے، اسیں اوہدے منکر۔ فعقروا الناقۃ، اور اوہناں نے کونچاں کٹ دتیاں۔ کونچاں کٹیاں ہوندیاں نا، پیر توں لے کے نا تے گھٹنے تک دے حصے نوں آکھدے۔ وعتوا عن امر ربہم، اور اوہناں نے جیہڑا سرکشی کیتی اپنے رب دے حکم وچ۔ وقالوا، اور آکھن لگ پئے، یا صالح، اے صالح، ائتنا، لے آ، بما، اوہ، تعدنا، عذاب جس توں توں ڈراندا سیں سانوں، ان کنت من المرسلین، اگر توں واقعی رسولاں چوں۔ نافرمانی وی کیتی، سرکشی کیتی، اور فیر نال دھمکی وی دیندے پئے، اتنی بے باکی دسدے پئے کہ لے آ ہن۔ فاخذتہم الرجفۃ، تے فیر اک اوہناں نوں زلزلے دے جھٹکیاں نے۔ فاصبحوا فی دارہم جاثمین، اور صبح اوہناں اس طرح کیتی اپنے گھراں چ، منہ دے بل گرے پڑے۔ یعنی جیہڑا پہلے تاں بڑے بلنگ اور بانگ دعوے لگے کرن، دھمکیاں تے یہ وہ، تے جس وقت جھٹکے نال ہی اوہ جاندے رہے، اور صبح جیہڑا انج منہ دے بل اپنے گھراں چ مرے پئے۔ فتولی عنہم، حضرت صالح علیہ السلام نے جس وقت دیکھیا، دل وچ دکھ ہویا، لیکن منہ پھیر لیا۔ عنہم، اوہناں توں، وقال، اور فرماندے نیں حسرت نال، بصد حسرت، یا قوم، اے میری قوم، لقد بلغت رسالات ربی، میں تے تہاڈے تک اپنے رب دا پیغام پہنچا دتا سی۔ ونصحت، اور خیرخواہی کیتی، لکم، تہاڈی، ولکن لا تحبون، لیکن تسی نہیں او پسند کردے، الناصحین، اپنے خیر خواہاں نوں، یعنی جیہڑے خیر خواہی کردے نیں، جیہڑا تہاڈے فائدہ چاہندے، جیہڑا بھلائی چاہنے والے، اوہناں نوں تسی نہیں او پسند کردے۔ لوط دی قوم دا ذکر۔ ولوطا، اور لوط نوں، اذ قال لقومہ، جس ویلے اسیں بھیجیا لوط نوں، اللہ تعالیٰ فرماندے کہ لوط نوں بھیجیا اوہناں دی قوم دی طرف، اتأتون الفاحشۃ، کہ تسی ایسی قوم ہو، مطلب لوط علیہ السلام نے اپنی قوم نوں آکھیا کہ اتأتون الفاحشۃ، کہ تسی اپنی قوم نوں آکھیا کہ ایسی بے حیائی دا عمل کردے ہو، ما سبقکم بہا، کہ جیہڑا تہاڈے چوں پہلے کسے نے وی نہیں کیتا، بہا من احد من العالمین، ساری دنیا چوں کسے نے اوہ کم نہیں کیتا، اس طرح بے حیائی دا کم کردے ہو تسی۔ انکم، بے شک تسی، لتأتون الرجال، بے شک تسی جاندے ہو مرداں کول، شہوۃ من دون النساء، شہوت رانی واسطے، یعنی اپنی خواہش پوری کرنے واسطے مرداں کول مرد جاندے ہو، عورتاں نوں چھوڑ کے تسی مرد مرداں کول جاندے ہو۔ یعنی ایسا بھیڑا کم کردے ہو کہ جیہڑا تہاڈے توں پہلے کسے قوم نے نہیں کیتا۔ بل انتم قوم مسرفون، بلکہ فرماندے کہ بلکہ تسی ہے ہی حد توں گزرنے والے ہو۔ تے اوہ باز نہیں آندے، تاں تسی ہے ہی حد توں گزرنے والے ہو۔ وما کان جواب قومہ، اوہناں دی قوم دا جواب اس توں علاوہ کوئی نہیں سی کہ الا ان قالوا، اوہ آکھن لگ پئے، یعنی اوہناں دی قوم والے آکھن لگ پئے، اخرجوہم، باہر کڈھ دیو ایہنوں، من قریتکم، اپنی بستی وچوں، انہم اناس یتطہرون، ایہہ جیہڑے لوک ہن بڑے پاک باز بندے۔ یعنی بجائے اس دے کہ اپنی غلطی دا، غلطی مندے، اس تے شرمندگی دا اظہار کردے یا سمجھنے دی کوشش کردے، بلکہ کہ ایہناں نوں ایتھوں جیہڑا بستی چوں کڈھ چھوڑو، ایہہ بڑے اپنے آپ نوں پاک باز سمجھدے۔ فانجیناہ، فیر اللہ تعالیٰ نے اوہناں نوں نجات دتی، واہلہ، اور اوہناں دے گھر والیاں نوں، الا امرأتہ، سوائے اس دے، اوہناں دی بیوی دے، کیونکہ اوہناں دی جیہڑی بیوی سی نا، اوہ کافراں نال ملی ہے۔ اوہدے وچ کوئی ایسا اخلاقی برائی نہیں، لیکن اوہناں دیاں ساریاں گلاں جا کے کافراں اوہناں نوں جا کے دسدی ہوندی سی۔ کانت من الغابرین، اور اوہ ہو گئے پچھے رہنے والیاں وچوں۔ یعنی سوائے اوہناں دی بیوی دے، حضرت لوط تے جیہڑے وی اوہناں دے گھر والے، اللہ تعالیٰ نے اوہناں نوں عذاب توں نجات دتی، اور باقی ساری قوم نوں اللہ تعالیٰ نے، سب توں سخت عذاب اس قوم تے آیا، اور اللہ نے سب توں زیادہ ناراضگی دا اظہار اس قوم تے کیتا۔ وامطرنا علیہم مطرا، اور اوہناں تے برسایا اوہناں پتھراں دا مینہ، یعنی جیہڑے کہ جہنم وچ پکائے گئے نا، اوہ پتھر ایہناں تے مینہ برسایا اوہناں دا۔ جس طرح بارش برسدی ہے نا، اس طرح اوہ پتھر ایہناں تے برسے۔ فانظر، فیر دیکھو، اللہ فرماندے، دیکھو، کیف کان عاقبۃ المجرمین، کیسا عبرتناک انجام ہویا مجرماں دا۔ والى مدین، اور مدین دی طرف بھیجیا، اخاہم، اوہناں دے بھائی، شعیبا، شعیب نوں۔ یعنی مدین اک علاقہ ہے، اور اوتھے جیہڑی قوم آباد ہے، اس قوم دی طرف حضرت شعیب علیہ السلام نوں بھیجیا کہ جیہڑی قوم بحر احمر دے کنارے کوہ طور دے جنوب مشرق وچ آباد ہے، ایہہ اس شہر دا ناں ہے۔ تے اوہدا ایتھے جیہڑا واقعہ بیان کیتا جا رہیا ہے۔ قال یا قوم اعبدوا اللہ، اوہناں نے وی اوہی دعوت دتی کہ تسی اللہ دی عبادت کرو، ما لکم من الہ غیرہ، اور اللہ توں سوا کوئی تہاڈا معبود نہیں، کوئی ہور خدا نہیں، کیونکہ پچھے دا تفصیل بیان ہو چکی ہے۔ قد جاءتکم، بے شک آ چکی ہے تہاڈے کول بینۃ، روشن دلیل، من ربکم، تہاڈے رب دی طرفوں، یعنی اللہ تعالیٰ دی طرفوں تہاڈی طرف اللہ دا پیغام آ چکیا، کتاب آ چکی ہے یا صحیفے آ چکے۔ فاوفوا الکیل، تے پورا ناپیا کرو، والمیزان، اور تولیا کرو، ولا تبخسوا الناس، اور نہ گھٹا کے دیا کرو لوکاں نوں، اشیاءہم، انہاں دیاں چیزاں، ولا تفسدوا، اور نہ فساد برپا کریا کرو، فی الارض، زمین وچ، بعد اصلاحہا، اس دی اصلاح توں بعد۔ ذلکم خیر لکم، ایہہ تہاڈے واسطے بہتر ہے، ان کنتم مؤمنین، اگر تسی ایمان والے ہو۔ یعنی انہاں نوں پہلے تے توحید دی دعوت دتی کہ اللہ توں سوا ہور کوئی معبود نہیں، اور باقی ساریاں نوں چھوڑ کے صرف اک اللہ دی عبادت کرو، جیہڑا حقیقی تہاڈا خالق مالک ہے اور اس قابل ہے کہ اوہدی عبادت کیتی جائے۔ کول ایہہ دلائل وی آ چکے نیں، اللہ تعالیٰ دی طرفوں ہدایت وی آ چکی ہے۔ تو پھر تسی جیہڑا ناپ تول وچ ایہہ کی کردے کہ جس ویلے لیندے ہے نا تے ودھا کے لیندے ہو، جس ویلے دیندے تے گھٹا کے دیندے۔ انہاں چ اخلاقی برائی ہے تے اللہ تعالیٰ اس توں منع فرماندے نیں کہ ایہہ حضرت شعیب دے ذریعے، حضرت شعیب انہاں نوں آکھدے کہ ایہہ کم کرنا چھوڑ دیو، جیہڑا تسی ناپ تول وچ کمی بیشی کردے ہو نا، اس نوں چھوڑ دیو، پورا پورا ناپ تول کے ایمانداری نال دیا کرو۔ اگر ایمانداری نال کم کرو گے اور پوریاں پوریاں چیزاں دیو گے تے پھر ایہہ انجام دے لحاظ نال تہاڈے واسطے بہتر ہے۔ شروع وچ تے تہاڈے کول بندے لین گے چیزاں، لیکن جس ویلے انہاں نوں پتہ لگ جائے گا نا کہ تسی کمی بیشی کردے ہو، تے آہستہ آہستہ بندے چھوڑ جان گے۔ تے لیکن اگر تسی ایمانداری نال اپنا کاروبار کرو گے نا، تے تہاڈی پھر آہستہ آہستہ جیہڑا بندیاں دے دل وچ تہاڈی دھاک بیٹھ جائے گی پھر۔ ولا تقعدوا، اور نہ بیٹھیا کرو، بکل صراط، انہاں راستیاں تے، توعدون، کہ تسی ڈراندے ہو راہگیراں نوں، مسافراں نوں، وتصدون عن سبیل اللہ، اور روکدے ہو اللہ دی راہ توں، من آمن بہ، جیہڑا ایمان لے کے آئے، وتبغونہا عوجا، اور تلاش کردے ہو اس دے وچ عیب۔ یعنی جیہڑا کوئی آندا ہے حضرت شعیب علیہ السلام کول، تے پھر اوہ راستے چ بہہ جاندے تے انہاں نوں اک تاں یہاں جان ہی نہیں دیندے، تے جیہڑا ایمان لے کے آندا ہے، ایمان نوں نا شکوک و شبہات پیدا کردے، اور کوشش ہوندی ہے کہ ایمان نوں ضائع کر لئیے، یعنی ایمان نوں ڈھا لئیے۔ واذکروا، یاد کرو، اذ کنتم، اوہ وقت جس وقت تسی، قلیلا، تھوڑے آہے، فکثرکم، اس نے تہانوں بڑھا دتا، یعنی اللہ نے۔ فانظروا، پھر تکو، کیف کان عاقبۃ المفسدین، کے انجام ہویا فساد برپا کرنے والے۔ یعنی انہاں نوں نصیحت کردے نیں حضرت شعیب، دیکھو تہاڈے جیہڑیاں پہلے قوماں آئیاں، تہاڈے نال جیہڑیاں فساد برپا کردیاں آئیاں، جس ویلے انہاں نے اللہ دا حکم نہیں منیا تے انہاں دا پھر کی انجام ہویا، تے تسی وی ڈرو۔ ہن پھر جیہڑا نا اللہ دا شکر ادا کرو، اس طاقت اور قوت نوں فساد وچ استعمال نہ کرو۔ وان کان، اور اگر، طائفۃ منکم، اک گروہ تہاڈے چوں، آمنوا، ایمان لا چکیا ہے، یعنی ایمان لے کے آیا، بالذی ارسلت بہ، چیز تے جیہڑی مینوں دے کے بھیجی گئی ہے، وطائفۃ لم یؤمنوا، تے اک گروہ ہے جیہڑا نہیں ایمان لے کے آیا۔ فاصبروا، تے ذرا صبر تے کرو، صبر کرو ذرا، حتی یحکم اللہ بیننا، اس وقت تک تاکہ اللہ فیصلہ فرما دے ساڈے درمیان، یعنی جیہڑے ایمان لے کے آئے انہاں دے درمیان، تہاڈے درمیان اللہ فیصلہ کر دے، تسی صبر کرو۔ وخیر الحاکمین، اور سب توں بہتر فیصلہ کرنے والا ہے۔ اگر تسی جیہڑا نا اوہ ایمان لے کے نہیں آئے تے کم از کم جیہڑا تسی دوسریاں نوں تے نہ روکو اور فساد برپا نہ کرو۔ تسی دیکھو، تھوڑا انتظار کرو، صبر کرو، تے پھر اللہ تعالیٰ خود ہی ساڈے درمیان فیصلہ فرما دین گے۔ پھر تہانوں پتہ لگ جائے گا کہ تسی سدھے راستے تے ہو یا دوسرا گروہ سدھے راستے تے ہے۔ بے شک اللہ تعالیٰ سب توں بہتر فیصلہ فرمانے والے۔ وما علینا الا البلاغ۔ ہم فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔